بابا جی معراج شریف اے۔ او تینوں راز معراج دا کی دساں، ہائے ہائے۔ او گیا کون تے کون میزبان بنیا۔ جسم عرش بنیا، کرسی نفس ہویا، قلب لوح تے روح لامکان بنیا۔ اوئے ہوئے۔ بے نشان دا آپ نشان ہو کے، مونہوں بولدا آپ قرآن بنیا۔ او دیوانیاں راز معراج دساں، رب آپ اپنا مہمان بنیا۔ بے نشان دا آپ نشان ہو کے، مونہوں بولدا آپ قرآن بنیا۔ او دیوانیاں راز معراج دساں، رب آپ اپنا مہمان بنیا۔ واہ۔ تے معراج سی راز محبتاں دا، معراج سی راز محبتاں دا، نہیں سی کسے دی سمجھ وچ آؤن والا۔ او سدیا طالب تے اٹھ مطلوب ٹریا، جبرائیل سی سد لے جان والا۔ او بعضے آکھدے بنا دروازیاں توں، او کیویں گیا سی عرشاں تے جان والا۔ ہووے عقل نوں ابر کی دخل اوتھے، جانے جان والا یا لے جان والا۔ صدقے میرے شیرا۔ اے مکان والا لامکان آپے، بے نشان آپے تے نشان آپے۔ واہ۔ شیشہ علم والا رکھ ذات اگے، اوئے ہوئے۔ آپے اپنی کرے پچھان آپے۔ آپے لوح تے قلم تے عرش آپے، آپے دسے تے پڑھے قرآن آپے۔ او دیوانیاں میم دے کنڈ اولھے، ہو لکی ہوئی اے ذات رحمان آپے۔ آپے لوح تے قلم تے عرش آپے، آپے دسے تے پڑھے قرآن آپے۔ واہ۔ او دیوانیاں میم دے کنڈ اولھے، لکی ہوئی اے ذات رحمان آپے۔ واہ۔ دیوانہ صاحب لکھدے نیں، کہ ایہناں صورتاں مورتاں ساریاں نوں یارو عدم آکھاں کہ وجود آکھاں، لہراں وچ پانی، پانی وچ لہراں، او دس غیب آکھاں کہ شہود آکھاں۔ اوئے ہوئے۔ حرف وچ سیاہی دی نظر آوے، بے نمود آکھاں کہ نمود آکھاں۔ او سارے روپ دیوانیاں یار دے نی، سارے روپ دیوانیاں یار دے نی، میں بے حد آکھاں کہ محدود آکھاں۔ جتھے ہے اکو ذات حق دی اے، میری ذات کوئی نہیں تے صفات کوئی نہیں۔ واہ واہ۔ بھلا خاک نمانی نے بولنا کی، جے نہ یار بولے ہوندی بات کوئی نہیں۔ اوئے ہوئے۔ او باقی یار میرا، میں تے ہاں فانی، میری ایس توں ودھ اوقات کوئی نہیں۔ واہ واہ۔ او تینوں ہور دیوانیاں کی دساں، صدقے۔ میری صفت کی اے جیہدی ذات کوئی نہیں۔ او باقی یار میرا، میں تے ہاں فانی، میری ایس توں ودھ اوقات کوئی نہیں۔ تینوں ہور دیوانیاں کی دساں، میری صفت کی اے جیہدی ذات کوئی نہیں۔ تے سوہنا سارے جہان توں یار میرا، ایہنوں دین آکھاں کہ ایمان آکھاں۔ کہ سوہنا سارے جہان توں یار میرا، ایہنوں دین آکھاں کہ ایمان آکھاں۔ اوہدی ضد نہ ند نہ مثل کدھرے، بے نشان آکھاں کہ نشان آکھاں۔ ایویں صدقے۔ صورت وچ ظاہر، باطن بے صورت۔ او صورت وچ ظاہر، باطن بے صورت، لامکان آکھاں کہ مکان آکھاں۔ اوئے ہوئے۔ اوئے آکھاں روح مثال کہ جسم آکھاں، یا دیوانیاں کامل انسان آکھاں۔ جیویں حرف سیاہی توں وکھ نہیں، لامکان مکان توں دور نہیں او، نہیں او بحر توں لہر جدا کدھرے، تے روح جسم تے جان توں دور نہیں او۔ صورت نہیں او الگ بے صورتی توں، او بے نشان نشان توں دور نہیں او۔ تینوں وہم دیوانیاں دور کیتا، رب کسے انسان توں دور نہیں او۔ واہ۔ کہ رب ظاہر نبی دا نور بن کے، تے کنوں لبھنا اے، پریشان کیوں اے؟ لکھیا صاف قرآن دے وچ، پڑھ لے۔ او جان بجھ کے بنیا نادان کیوں اے؟ نبی پاک دے جسم نوں نور سن کے ایڈا سجنا ہویا حیران کیوں اے؟ جے دیوانیاں نور دا جسم کوئی نہیں، تے دس لفظاں وچ قرآن کیوں اے؟ سبحان اللہ۔ نبی پاک دے نام نوں چم کے تے رکھ سانبھ کے، گھر وچ کم آؤنا اے۔ تے صبح اٹھ کے تے سینے لا اس نوں، سونہہ رب دی حشر چ کم آؤنا اے۔ سبحان اللہ۔ او جدوں سجنا رب دی دید ہونی، بن کے نور نظر چ کم آؤنا اے۔ او سچ دساں دیوانیاں رب دی سونہہ، نام نبی دا قبر چ کم آؤنا اے۔ ماشاءاللہ۔ تے سارا نور ظہور حضور دا اے۔ واہ واہ۔ او بنا نور کیویں کائنات ہوندی، نہ ایہہ چن تارے، کاروبار سارے، نہ ایہہ دن ہوندا، نہ ایہہ رات ہوندی۔ نہ جن ملائک نہ نبی ہوندے، نہ انہاں دی کوئی صفات ہوندی۔ تے کی ہوندا؟ او نہ دیوانیاں رب نوں کوئی رب کہندا، جے نہ پیدا محمدی ذات ہوندی، جے نہ پیدا محمدی ذات ہوندی۔